مدینے دے باہر ڈیرے لگے, بشیر نے اعلان کیتا, مرد دوڑے, بچے دوڑے, مستورات دوڑیاں. مرد پوچھ دے حسین والا ہے, جوان پوچھ دے علی اکبر والا ہے, بچے پوچھ دے علی اصغر والا ہے, بچیاں پوچھ دیا ہیں معصومہ والا ہے. آزادار تھوڑی دیر, پھر امام نے پوری مجلس پڑھی, امام نے پھر پوری مجلس پڑھی ہے. ہاں جدہ باہر ڈیرے لگے, امام نے پوری مجلس پڑھی. تھوڑی دیر تو بعد قافلہ مدینے والے پاسے توریا, وطن نیڑے آوے بندہ خوش ہوندا ہے, لیکن جینے جینے وطن نیڑے آ گیا, علی دیاں دھیاں دے وین بلند ہوندے گئے. شہر نانے دا شہر سن قبول نہ کر, اساں وسن دے قابل نہیں رہے. گئی اسی بھرا نال آئے, پتر نال آئے, میں ولیاں بھرا مرا آئیاں, میں ولیاں پتر مرا آئیاں. اللہ میری سینا میری قبر تے آئی آتی نانا موجود ہے.